اب آپ کے سامنے جناب حافظ شفاقت علی صاحب پنچن آباد سے نعت پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں. بھائی سب حضرات درود پاک پڑھ لیں نماز والا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. لکھن دشمن وی تعریفاں لیاقت اے جائیں ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائیں ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائیں ہووے جڑے کنڈے سٹن رہ ویچ او نا دیاں گٹھڑیاں چاوے جڑے کنڈے سٹن رہ ویچ او نا دیاں گٹھڑیاں چاوے دعائیں نال بخشاوے شرافت اے جائی ہووے دعائیں نال بخشاوے شرافت اے جائی ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائی ہووے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سجویں دے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سجویں دے رب آکھے نہ جاگتنا رب آکھے نہ جاگتنا عبادت اے جائی ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائی ہووے اشارے آنال چن لہوے لگن طائف دے وچ پتھر اشارے آنال چن لہوے لگن طائف دے وچ پتھر دیندا نہیں او بدعا کہینو دیندا نہیں او بدعا کہینو جو رحمت اے جائی ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائی ہووے بلا کے توڑ عرشاں تے خدا مہمانیاں دیندا بلا کے توڑ عرشاں تے خدا مہمانیاں دیندا صدے ول ول قریب اپنے زیارت اے جائی ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائی ہووے آخری شعر پیمبر اپنے ہندیاں کر دے وے وارث مسلے دا پیمبر اپنے ہندیاں کر دے وے وارث مسلے دا محمد اپنے ہندیاں کر دے وے وارث مسلے دا علی سائیں مقتدی ہوون علی سائیں مقتدی ہوون خلافت اے جائی ہووے سبحان اللہ تا کہہ دیو یار علی سائیں مقتدی ہومن خلافت اے جائی ہووے پیمبر مقتدی ہومن امامت اے جائی ہووے